خبرنا علی دیاں دیاں دا قافلہ بازار چ ہر کو ویکھن یا زینب بھین باغی دی میں کڈے شادی آد ہن ہائے ہائے علی دی دھی دا ارمان سنی تیرے نال مغازی کو سمندی ہائے ہائے نا آدھی شام شہر غازی سننے سننے علی دی دھی دی جتی شام نہ جاوے شہرات سفر کجا ایشان شہر دی پھیڑ کجا اوہ تا نانے دے روزے تے آت رات لے بین دیا ایشان شہر دی پھیڑ کجا میں پیدل تور تور تھک پئی ہائے ہائے پیدل تور تور تھک پئی آجا نہیں آیا دربار غازی اکھ بند نہ کر قرآن سنا میں کراں والا ابورے تو جان دائیں جو سر ننگے میری ہر طاہر مستور بی بی آدھی سجاد تیرا مدارت روڑائے اے زخمی سارا پورے جے آنکھیں تھا رنگ بدلتے وہاں تیری چوپ وچ ہاں مجبور آلیاں دی میں بدعا کریں دیا کہیں دی جرتِ عباس دی بھین میں آ علی دی دھی میں آ میں شام دے بازار جو گزارے حرام داد جد علی دی دھی دا جلال ڈٹھے علی دی دھی دے اختیارات جاندہا جو بدعا چکی تھی اس شام گھر کو ویسی اس کمینے نے کامیے جکیت ہے جو علی اٹھر پئیے اس بیمار دی کنڈ دو کپڑا چاہے آئے سترہ لکھنیاں شروع کی دیئے جدہ سترہ لکھنا ہے بیمار روندہ روندہ پیو دی سانگ دے تلے آئے آئے سیدان دے سجاد تھک پی آئے آئندہ بابا تکا نہیں ارمان کھا گیا ہے بیمار کیڑا ارمان کھا گی سیدان دے بھین نو آکھ بادار بچو ہیویں گزر بجا تھر ننگے مار پوٹ رویسی تر قاتل تو نا وال وال چادر منگے جتو بھین تیری نے لنگنا ہے ہن موڑ بادان دے تنگے جتے قدم رکھے تبدیل زمین دارا الہی آمین الہی آمین آمین
کھڑے دے دے تیدا را مولا سن کے سانی تے یا علی سن لے جی سن لے نیاز حسین توجہ باقی دے زخما کو سے چاد دے ہنجوا کو کتھے کتھے میں دکھی رووا اولاد دے درداں بکیا تو تر کربل کربل تو اے بغداد وجہ کیا ہے کیوں آئی او دیواراں دے وچ زندہ مدفن میری اولاد گل لا کے ودی رووا گل لا بغداد دے کندھیاں کو کتھے
کتھے میں دکھی رووا مکلوف تا موسن تے حسنین دے دکھلا گئے مکلوف تا موسن تے حسنین دے دکھلا گئے او سجادیت باکر کازم دے زخم کھا گئے گینے گینے کے میں تھک پیا ہے پاسے دیا ضرباں کو کت کتھے میں دکھی رووا شلا مکن نمان بھرا دے تے مکویں دیئے بلکل یا سے اولاد نہ ہوئے ویروں ونتا بھی وقت ویندہ شبیر نو اپنی غربت دا ہوئے اویل ایسا سے جتا یار میزر رابط شمار نے پوچھی ہے تیرا کی نگی آبی ویر ابا سے یا حسین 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 جیو جیو Yeah.
سردار نو چائی کھڑا اون دیا زلفا وچ ہتھ پا ماتمی صدا جیو شام دا بغیرت شام دے لوگاں نوں اطلاع ودا دیندا ہے رج رج پتھر وساوڑے نے کل شہر تو آڈے شام والو باغی دیا بھیڑی آمڑا ہے
جوڑ جوڑ بدماش کڑاونے نے کل شہر تو آڈے شام ولو کل شہر تو آڈے شام ولو بازار تو کھلے دربار تائے بات مغازی کچھ ویندی بات مغازی کچھ ویندی نا آدی شام شہارے غازی
بازارے آئی پہلی واری بازار دے وچ جدا مریم دی سردار دتے تحفے عمر تے کمینی نے تھئی ہر ایک سر کچھ بی بی آتے جو پھول برسے ہو جتی آتے چھوڑ مہارے عباس دی سانگ دو مڑ مڑ کے کھڑے رہ دن پردا علی دیاں دیاں قیدو کے شام اعلان ہوئے حکومت باغی آ گئے جنہ پتھر مارنے نے جولیاں بھرو انہاں دا چھڑا مڑا لے موک گئے زمانے دیا بدماش اور تا مکانا دیا چھتا تے چڑیاں جولیاں چ پتھر پائے نے مارن دا ارادہ کیتا ہے راش دیا دا پانج لاکھ نجدہ پیا علی دیاں بے وارث دیاں چھپ کر کے کھڑیاں مولا درجات بلند کر علامہ ناصر شہید دیو فرمائے دین میں چودہ واری شام گیا میں جدہ جاندہ مار کے تو پوچھتا ہم کیڑے بازار چھو گزریاں نلی دیاں دیاں ہر کوئی آندہ اس بازار چوں کوئی آندہ اس بازار چوں کوئی آندہ اس بازار چوں ایک سید مجتہد علامہ صاحب فرمائیں دے نو دے قدمات یاد رکھے میں کہ تو سید ہی ہیں مجتہد ہی ہیں تینوں اپنی دادی تے دکھے پاسے دا واسطے دست سی علی دیاں دیاں کیڑے بازار چوں گزریاں علامہ صاحب آدن مجتہد زمین تے ٹکر ماری وے کہ ناصر عباس شام دی کوئی ایسی گلی نہیں جتھو علی دیا دیا نہیں گزری اللہ مذہب آدھنے دیا غریب نار کلی جا دیا السلام علیکہ یا رسول اللہ السلام علیکہ یا باعث الہدا السلام علیکہ یا حجت اللہ السلام علیکہ یا حبیب اللہ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہم صلی اللہ محمد و آل محمد السلام علیکہ یا ابا عبداللہ الحسین علیہ السلام السلام علیکہ یا من رسول اللہ السلام علیکہ یا من امیر المومنین وابن سید الوسیین السلام علیکہ یا من فاطمت الزہرا سیدت نساء العالمین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہم صلی اللہ محمد و آل محمد السلام علیکہ یا غریب الغرباء السلام علیکہ یا معین الزعاف والفقراء السلام علیکہ یا مغیس الشیعات والزوار فی الملتزا السلام علیکہ یا نس النفوس السلام علیکہ یا ایوہ المدفون بیرز توس السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہم صلی اللہ محمد و آل محمد السلام علیکہ یا صاحب العصر والزمان السلام علیکہ یا خلیفت الرحمن السلام علیکہ یا شریک القرآن السلام علیکہ یا امام الانس والجان السلام علیکہ یا کامع الکفر والطغیان السلام علیکہ یا تافع الظلم والعدوان اجل اللہ تعالی فرجک وسال اللہ تعالی مخرجک ظہور اکمام زمان السلام علیکم ورحمت اللہ وبرکات اللہم صلی اللہ محمد و آل محمد اللہم صلی اللہ محمد و آل محمد یا اللہ واسطہ محمد و آل محمد اما ایلے سے عزا لنگر نظر و نیاز عزداری اپنی بارگاہ قبول و مقبول فرما یا اللہ واسطہ محمد و آل محمد اما اللہ
اس تا ثواب فیض وار حسین رضا بہادر خان سمیت اس خاندان جتنے بھی حق دار ہیں مولا سب نو اس مجلس سے ذات ثواب مستفیض فرما یا اللہ واسطہ محمد وال محمد مرحومین مرحمات بلند درجہ عطا فرما جنت اچ اعلی مقام نصیب فرما اے ابرار پرائم محب اس نے مر توفیقات اچ اضافہ فرما یا اللہ واسطہ محمد وال محمد شرعی حاجات مولا پوری فرما سوائے غم حسین مولا کوئی غم نہ بکھا ہمیشہ علی ولی اللہ تے قائم رہن توفیق عطا فرما علی ولی اللہ دا بول بالا فرما مذہب حق دا بول بالا فرما یا اللہ امام زمانہ امام مہدی اسلام دا ظہور فرما امام دی زیارت نصیب فرما مولا ساڈے اعمال اس قابل بنا اسی امام دی زیارت کر سکیے اللہم صلی علی محمد وال محمد نعرہ حیدری